جس ویلے بندہ تزکیہ نفس تزکیہ قلب کر لیندہ ہے، جس ویلے بندہ سلوک و طریقت دے راستیاں تے چل پیندا ہے نا، ایسا جڑا کامل و اکمل بندہ ہوئے او دے کولو ونجن دا حکم پھر رب نے ارشاد فرمایا۔ جڑا بندہ اس لائق ہوئے او دے کولو جانا چاہیے ہے۔ ہن پیر بنن واسطے تے میرا خیال ہے ڈگری تو اور سند دی ضرورت ہی کوئی نہیں، سمجھ آ رہی نا؟ جبکہ شریعت اصول تے سانو یاد رکھنے چاہیے نے، کم از کم اس بندے دا دل صاف ہوئے، اللہ تعالیٰ دے راستیاں تے چلے، حبیب دیاں گلاں مننے، اس لائق ہوئے کہ خود بھی شریعت دا پابند ہوئے اور جڑا کول آ کے بڑھے انہوں بھی شریعت دی پابندی دسے۔ کیوں بھی پیرا دے کے نوین آسان لفظاں او ہوندا جدی بندہ پیروی کرے، تے پیروی نیک بندے دی ہوندی ہے نا، تے جڑا آپ پٹڑیوں لتھ ہوئے کی پیروی کرے گا؟ دسو مینوں۔ یہ تقریر بسوں کا سننا بہت مشکل ہوندی ہے، لیکن میں کی کرا، میں تے اعلیٰ حضرت دا ملانگا، سمجھ آئی نا؟ لنگر حسین دا کھادا تے حلال نہ کراں تے میں دس کے جاواں گا نا میرے بھائی۔ او خدا دے بندے او پہلے ویکھو تے صحیح نا کہ اس راست کئیاں نوں پیر بنن دا بڑا شوق ہوندا ہے، آ جاؤ جی میری بیعت ہو جاؤ، میں اگاں لے جا ساں، میں کہا جنت تو کدا اگاں نہ لے جاویں، وہ تھوڑا جا کھلو رہا ہے جناب، تھوڑا جا کھلو رہا ہے۔ تو یہ طریقہ کار یہ بہت مشکل ہوتا ہے، ساڈے لوکاں نے تو بس برانچاں کھولنیاں نے کھولیاں تے چل بھائی، نہ ایسی گل نہیں ہے۔ جدوں تک بندہ سلوک و طریقت و معرفت دے راستے تے نہ چلے، اور دی نشانی کہ میں کھلے لفظیں دس دینا، پیر ہوندا ہی وہ ہے جدی ساری زندگی یا فرمان خدا دے مطابق ہوئے یا مزاج محمد مصطفیٰ دے مطابق ہوئے، لوڑیو پیر ہوندا۔ سمجھ آ رہی ہے میری بات؟ گرامی قدر حضرات، اس واسطے پہلو اس چیز اے جڑا بندہ کامل و اکمل ہوندا نا، اے دے کول اللہ نے فرمایا کونوا مع الصادقین، فرمایا ہن اس بندے نو جے پہچان لے آئی نا تے ہن او دے کول چل، پھر اس بندے دے کول جان دا بھی فائدہ ہے، کیونکہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرماتے ہیں وجبت محبتی للمتحابین فیہ والمتزاورین فیہ والمتجالسین فیہ والمتبازلین فیہ۔ یہ حضور دی حدیث پاک ہے، نبی پاک علیہ السلام نے ارشاد فرماتے ہیں میری محبت انہاں دلاں دے وچ پکی ہو جاندی ہے، راسخ ہو جاندی ہے، جیڑا آپس وچ محبت کرن تے میری وجہ تو کرن، ایک دوے نو روٹی کھواون تے میری وجہ تو کھواون، ایک دوے دی زیارت کرن تے میری وجہ تو کرن، ایک دوسرے کول بیٹھن تے گلاں میریاں ہی ہون۔ فرمایا انہاں بندیاں دے دلاں دے وچ میری محبت پکی ہو جاندی، وقت انہاں دی زیارت کرنا، انہاں دے کول بیٹھنا، اے دا بھی صلہ اے ملدا ہے کہ نبی پاک ضمانت دے چھڑ دے کہ تیرے دل دے اندر اساڈی محبت پکی ہو گئی ہے۔ اور نیک بندے دے نال محبت دا صلہ کیا ہے؟ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے کول پوچھا کہ حضور جڑا نیک بندے دے کول بیٹھے انہوں صلہ کیا ملتا ہے؟ مسند امام احمد بن حنبل دے اندر حدیث موجود ہے، آپ اور سیاستہ دے اندر بھی ہے، آپ نے فرمایا ہم الجلسا، انہاں دے کول بہن والے دی گل پوچھ رہے ہو، نہیں توجہ فرمائی، جڑا نیکاں دے کول بیٹھ جاندا ہے او دی گل پوچھ رہے ہو؟ جی ہاں۔ فرمایا لا یشقا بہم جلیسہم، اور فرمایا جڑا انہاں دے کول بیٹھ جاندا ہے او بدبخت رہندا ہی نہیں، اللہ خوشبخت فرما دیندا ہے۔ آواز ہی کمزوراں لیے جناب، میں کیا کہہ رہے ہیں جناب؟ ہاں علماء ایدی شرح دے اندر فرماندے نے کہ جدو کسی نیک محفل و مجلس اور نیک بندے دے کول کوئی گناہگار بندہ بندا ہے نا، اللہ دے فرشتے وقت نام لکھ کے لے کے جاندے اے بندے اتھے بیٹھے آن، لیکن وہ فرشتے خود آدھے نے باری تعالیٰ اے فلاں بھی گناہگار، فلاں بھی گناہگار، فلاں بھی گناہگار، فلاں بھی گناہگار، اگو جڑا رحمت دا جواب آندا میں مٹھا بولوں گا اللہ کر کے تانوں سمجھ آ جائے۔ اللہ پاک فرماندا ہے اے نہ ویکھ بھئی وہ گناہگار ہے، اے ویکھ بیٹھا کتھے ہاں، نہیں توجہ کہ بیٹھا تے تیرے نیک بندیاں دے کول، تے فرمایا مڑ ساڈے جڑے سنگی نے انہاں دی سنگت ہی کوئی نہیں۔ اے تسی ویکھیا اگر تواڈے علاقے دا تے پانی ٹھیک ہے نا، تسی شہراں ٹر جاؤ نا، عموماً شام دے ٹائم تے لوگ کہنا سکوٹر تے رکھ کے نا تے بالاں نوں بہا کے تے پانی بھرن ویندے، تسی عموماً مشاہدہ کیتا ہوئے گا۔ میرا سوال ہے انہاں دے گھر پانی کوئی نہیں، کہ پانی تو ہے تے میں کہ پیندے کیوں نہیں؟ سادہ جہی بات کریں گے جے تینوں سمجھ آوے تا، جاندا کیوں ہے پانی بھرن؟ ہر روز 100 روپے دا پیٹرول ساڑدا ہے، اگر یار گھر والا پانی پیون والا نہیں، میں کہ کیوں؟ چپ، میں کہا ہویا جو تیرے کول کہ پیون والا رہے ہی نہیں توجہ فرمائی، میں خاص بات کہنے لگا ہوں۔ اچھا بھرن کتھوں جانا ہے؟ اوکے جی میں تو بھرن جاواں گا نار تو، عموماً نار ہوندیاں نا، وہ نار تو میں بھرن جانا، نلکے لگے ہوندے بڑے مٹھے، تے میں کہا نار دے نال والا جڑا نلکا ہے او دے وچ کہیں کھنڈ گھتی ہے،
بڑی توجہ طلب بات ہے. نہیں کھان تے نہیں گتی تے میں کیا بات پانی میٹھا کیویں نکلیا؟ آخو یار نار لگ دی ہے نا نار تے بات او دی تاثیر ہوندی ہے کہ او دے نال نال والا پانی میٹھا ہو جاندا ہے. میں کہ ایو تے تینوں میں سادہ لفظ سمجھاندا پیا جتھوں نار لگ جائے اوتھے ارد گرد مٹھاس آ جاندی ہے. جتھوں ولایت دا سمندر گزر جائے اوتھے جا کے فائدہ کیوں نہیں ہوندا ہے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت، نعرہ غوثیہ. اس واسطے علماء کرام فرما دے نے کہ بزرگاں دے کول جایا کرو انہاں دے قرب دے وچ بیٹھ کے. اور یارا کھارا پانی ہوئے نار دے کولو چل کے مٹھا ہو جاندہ ہے او دے قرب دے اندر. اگر ساڑھے اعمال و کردار کھارے ہومن اسی کسے ولی کول چلے جائیے تے ساڑھے اعمال مٹھے نہیں آ سکتے. سانو کرنے پینے نے جناب اولیاء دے کول جانا پینا ہے انہاں دا قرب حاصل کرنا پینا ہے. نہیں توجہ فرمائی میں کیا کہہ رہا ہیں. اور یقین کرو جڑے کامل لوگ ہوندے نا انہاں دی مثال پتہ کیا ہوندی ہے؟ توجہ ہے جاگ دے بیٹھے ہو. حضرت مجدد پاک دی ایک گل سناواں آپ نو. اور یہ تے غوث پاک دی اولاد ہے نا جنہاں دا آستانہ مڑ میں اپنے بابے غوث پاک کا لیا نا یار میاں جو کھانے تا حلال نہ کریے. لیکن شہنشاہ نقشبندی میں ایک بات سناواں. آپ دا ایک مرید سی تے انہیں آکھیا بھی حضرت گزارش ہے کہ تہاڈا مصلی بڑا پرانا ہو گیا ہے اجازت ہوے تے تہاڈا مصلی نواں نہ آ جائے. ہن تے جڑا مرید جاندا پیر واسطے نواں مصلی تے نویں تسبیح لے آوندا پڑھے نہ پڑھے بیٹھے اوے اوکھیاں سن لیندے ہوندے ہو تو بولو تو صحیح نا یار میں کیا کہہ رہا ہوں. مصلی تو آ رہے ہیں پڑھنے والے کہاں ہیں؟ یہ تو لبنے پوسن کیا کریں. یہی وجہ ہے آج یہ حالات ہیں ہمارے ہمیں سوچنا پڑے گا. مجدد پاک نے فرمایا نہیں بھائی ایک کام نہیں ہونا. اس کا کہ حضور مصلی توڑا گاس بڑا گیا ہے تے وٹا بھی ہے. آپ نے جڑا جملہ بولیا فرمایا اس نے میرے نہ وفا بڑی کی تھی. ہائے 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 اس نے میرے نہ وفا بڑی کی تھی. اس کا کہ اچھا مصلی نہ ہونا وٹیں دے تے سجدے والی جگہ بڑی گھاس گئی ہے اجازت ہوے تے میں اوتھے ٹاکی نہ لاواں چا شالا کوئی ٹاکی لاون والا ہووے صحیح. ہائے ہائے ہن تے چھوڑے ہی پٹن والے ہیں نا شالا کو ٹاکی لاون والا ہووے صحیح. انہاں فرمایا چلو ٹھیک ہے تو ٹاکی لا لا. اس نے اتنا ٹکڑا کٹ کے نا خوبصورت ایک کپڑا ٹاکی اوتھے لا دیتی. او جڑا کپڑا کڈیا نا وچ تھوڑا جا او سجدے والی چھاراں ہن مرید ہا کامل چبل نہ توجہ تا کرنا یار چبل نہ کاملا. اس نے کہا یار میں ہن کپڑے دا کی کراں سٹاں. اس نے کہا نہیں یہ تھارا واہ مرشد دا متھا لگ تے میں نو سڑ دیواں. انہاں نے نا او کپڑا سنبھال کے اپنے کول رکھ لیا. ذات المعاد پڑھ سکتے ہو. آپ نے سنبھال کے رکھ لیا نا تے ایک دن خیال آیا کہ مرشد پاک دے مصلی دا ٹوٹا میرے کو نہیں دا کی کراں. آتے نے یار انہوں مجھے یہ بھی گتاں تے یار یہ بھی چاس نہیں یہ دی بھی نہیں. او سا کہ یار چلو میں نا پگڑی دے وچ رکھ لینا میں چلو ویکھاں تے سی بھی دی کے برکات نصیب ہوندیاں. ہن میں مٹھا بولے سن لا کر کے تواڈے منہ کھول جان. سنیو لوکاں دے جھوٹے مولوی ہر شے کپا کے آ اوتھے بیٹھ کے کوڑ مرندے تے واہ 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 تلے والے مرنی آئے ہوندے نے. تواڈے ہر شے سچی مولنا بولندے. ہن ذرا گل سنیا انہاں جدوں او کپڑا اپنی پگڑی وچ رکھیا نا آدے نے او سارا دن بن کے میں ودایا جدوں راتی ستا اور رب کعبہ دی قسم ہے 17 باری مصطفیٰ دی زیارت نصیب ہے. نعرہ تکبیر، بولو تو صحیح نا. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت. استانہ علیہ پیر چھتر شریف علماء حق اہل سنت. اللہ کو سمجھ آئی یا کوئی نہیں آئی؟ اللہ اپنو سلامت رکھے جناب سلامت رہو. او بولو تو صحیح نا یار. چلو سٹیج تو بھی آواز آگئی تسی بھی تو بولو نا میں کیا کہہ رہا. اے ہوندے سن کامل لوگ جنہاں دے مصلی دی یہ حالت آ تے ہن بھاویں تو بسترا بچھا کے سو جا جے ساری رات نو سپاں دی خواب نہ آون. گل تے کچھ نہ ہوئی موڑ. گرامی قدر حضرات چونکہ سفر دا مہینہ ہے اعلی حضرت دی گل بھی کراں تے سواد آوے. اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت کشتہ عشق رسالت اشائی امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ. آپ دے کلو گئے پیر سید نعیم الدین مراد آبادی شاہ صاحب. آپ دے مرید بھی نے خلیفہ بھی نے شاگرد بھی نے. آپ نے فرمایا شاہ جی گھر مہمان زیادہ ہیں آج میرے بستر میں آپ سوئیں گے. آج بستر زیادہ نہیں ہے. توجہ ہے بیرامدی میں کی کہہ رہے ہیں. اچھا آپ نے فرمایا حضور تسی تے میرے مرشد ہو تے میں ادب ہوندا ہے نا جی. فرمایا پھر ادب یہ ہے کہ میری گل من تے تسی سید و باہر تے میں تینوں سون نہیں دینا. انہاں کہا ٹھیک ہے جی میں تواڈے بسترے سو جانا.
آپ فرماندے نے ساری رات میرے جسم دا روواں روواں ذکر خدا کردہ رہ گیا. وجہ کیا ہے؟ بستر امام احمد رضا دا. عزیزان مکرم کامل لوکاں دیاں جڑیاں تھاراں ہوندیاں نے اوتھے بھی یہ برکات ہوندیاں نے. اللہ پاک سانو کامل لوکاں دی پہچان نصیب فرما چھڑے. میں عرض جناب دی خدمت دے اندر کردہ پیا کہ پہلے کم از کم پہچان پیدا کرو اور پھر انہاں دے کول جاؤ. انہاں دے کول بیٹھن والا بندہ کدی بھی او کنجوس ہو سکدا، بدبخت ہو سکدا، بلکہ خوش بخت لوکاں دی صف دے اندر آ جاندا ہے. ایتھے ہی گل نہیں، میں تھوڑی جی حدیث اور سنا دینا. جڑے کامل بندے دے نال محبت کر دیو نا، اگرچہ حیاتی وچ کدا بھی ملاقات نہ ہوئی ہو، جی میں غوث پاک دے نال پیار کر دیو، داتا صاحب دے نال پیار کر دیو، بابا فرید پاک دے نال پیار کر دیو، حضرت بہاول بخش رحمت اللہ تعالی علیہ گیلانی سید دے نال پیار کر دیو. ویکھیا تے نہیں نا؟ میرا خیال ہے 250 سالاں دے قریب ہو گیا ہے. ویکھیا نہیں، محبت ہے. آ نبی دی حدیث سناواں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لو ان عبدین تحابا فی اللہ واحد فی المشرق والآخر فی المغرب لجمع اللہ بینہما یوم القیامہ وقال ھذا الذی کنت تحبہ فی. آواز کمزوروں والی حدیث پر جناب فرمایا اگر کوئی دو بندے آپس وچ پیار کرن، اگرچہ ایک مشرق کو چوے دعا مغرب چوے کدا ملاقات نہ ہوئی ہوئے، فرمایا جدو قیامت دا دہاڑا آئے گا اللہ تعالیٰ انہاں دوہاں نو اکٹھا کرے گا اور اللہ فرمائے گا تو سے نہ پیار کردہ اے دے نال. وہ آکے گا جی کیوں؟ یا اللہ تیری رضا واسطے نیک جو ہائی. ہن اگلا جملہ بھی سنا. اللہ فرمائے گا اس سچے پیار دا تینو صلہ اے ملے جتھے اے جاندا پیا پیچھے پیچھے تو بھی جنت دے اندر چلا جا. یہ ہے ان لوکاں دے نال محبت. کامل بندے دے نال محبت کرن دا اے صلہ ہوندا ہے.